اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایہہ ایتھے پہاڑ نیں تے ایہہ پہاڑ تقریباً ایتھوں سب توں اچا تے اگے آ۔ تسی ویکھو نا، آبادیاں نظر آ رہیاں نیں ایہناں دیاں نا، آبادیاں وی نیں تے کی ناں اے، کھیت وی نیں۔ مولانا الطاف حسین حالی نے مسدس حالی چ آکھیا کہ کوئی سیانا مرد ہوئے نا، اوہ دنیا دے سب توں اچے پہاڑ تے چڑھے تے اوہنوں جیہڑا نا ساری دنیا دے جیہڑا دنگل اے اوہدا تماشا ویکھے تے اوہنوں نا کوئی قوماں اجڑیاں ملن گیاں، کوئی ہریاں بھریاں ملن گیاں، مختلف قسم دیاں قوماں ملن گیاں۔ فیر ایہنوں اک قوم نظر آئے گی جیہدا باغ اجڑے آ، جتھے اگ لگی اور جتھے کوئی امید وی نظر نہیں ہوندی کہ اوہ باغ نے فیر پھر جانا اے۔ تے اوہ بندہ کہے گا، "اسلام کا باغ ویراں یہی ہے۔" یعنی ساڈے کول ایدوں وڈے پہاڑ نیں، ایدوں سوہنے پہاڑ نیں، لیکن اسی انج ترتیب دے نال اوہناں نوں سجایا نہیں، کیونکہ ساڈے حکمراناں نے ایتھے ہی آ کے گھر خریدنے نیں۔ اوہناں نے اوہ سوات دے پہاڑاں نوں، گلگت دے پہاڑاں نوں، اوہناں نہیں اوہناں سوہنا کرنا، نہ اوتھے سڑکاں بنانیاں نیں، نہ اوتھے روزگار پیدا کرنا اے۔ تے جنی دیر تک تہاڈے حکمراناں نے ایتھے آ کے رہنا اے، تہاڈا ملک انج دا نہیں جے ہو سکدا۔